اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ الذی خلقنا فی امت الذی فاز رتبته الى قاب قوسین واکرمنا بولایت وصیہ الذی ردت له الشمس مرتين وصلى إلى القبلتين وجاهد بالسيفين والرمحين وشرفنا بحب الزهرين التي فضلت على نساء العالمين وجعلنا من الباقين على مصاب الحسن والحسين وتسعة من ذرية الحسين الذين من بقى على مصابهم رجح حسناته وعمال الثقلين باغم ائمت المشرقین واغدات المغربین صلوات اللہ علیہم ما دامت اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی کتابہ المجید وفرقانہ الحمید وهو اصدق القائلین وقولہ الحق بسم اللہ الرحمن الرحیم ما کان محمد نبا احد من رجالکم ولیکن رسول اللہ و خاتم النبیین وکان اللہ بکل شیء علیما صلوات آواز بلند حضرت گرامی سادات و مومنین سلام علیکم توفہ یا علی مدد 5/12/14 توڑا میرا تھی ہونا قبول فرماون بھائی فیاض دا اہتمام قبول ہوئے ہر ماتمی عزدار علی ولی اللہ پڑھنے والے دے بار میں آقا محافظ ہون میرے بہت سارے زیوکار مدا خان ممبر تے تشریف فرمانے میں کوئی 30 یا 35 منٹ حاضری دینی ہوں اس ویلے میں بائیں پارے سورہ احزاب دی آیت نمبر 33 دی تلاوت دا شرف حاصل کیتا ہے آیت دا ترجمہ ما کان محمد ابا احد من رجالکم اللہ فرمایا محمد مصطفیٰ تم مردوں میں سے کسی کے باپ نہیں ولیکن رسول اللہ ہے بلکہ وہ اللہ کے رسول ہیں وخاتم النبیین اور آخری نبی ہیں رحم یار خان لے ہو صادقہ باد آلے ہو 17 نومبر 2022 تحصیل گوجرہ ضلع منڈی باولدین اچ میرا تازہ مناظرہ ہویا مرزائیاں نال پیر تجمل بادشاہ ہمدانی سرکار دے ڈیرے تے 3.5 گھنٹے رات دے ٹائم مناظرہ ہویا ہے قادیانی منو مناظرے تے کہنے لگا میں سرکاری کافر ہاں تے میں کہا میں سرکاری مومن ہاں سید ذاکرین باوے وقار شاہ جی بھی بیٹھے ہیں دیگر میرے بھائی ذاکر اور بھی ذاکرین تشریف فرمائے 3.5 گھنٹے دے مناظرے تو بعد باوے تجمل بادشاہ ہمدانی میرے زئی نو آکھیا جڑیاں تو خلیفے دیاں کرامات بیان پیا کرنا ہے خلیفہ سادلہ پاکستان میں سید بھی آ جانا درخت نو میں بھی بلاواں گا خلیفہ بھی بلائے گا جی دے آکھے درخت ٹور کے آ گیا مسلمان بھی کافر ہے 7 ستمبر 1974 پٹو دے دور ہے جدوں قومی اسمبلی اسلام آباد ختم نبوت دا مسئلہ بنیا سی ادو میرے دادا استاد مبلغ اعظم مولانا محمد اسماعیل اللہ مقامہ پیش ہوئے سن جولائی 1984 وچ جدوں قادیانیاں نو کافر قرار دین دی بات آئی ادو میرے بزرگ علامہ تاج الدین حیدری پیش ہوئے سن تے 2022 چ مالکاں تواڈے نوکر دی ڈیوٹی لا دی سائیاں پاکاں نے تمام مومناں نو سجدہ نو بہت وڈی فتح دیتی ہے تیرے یار کھا لیو میں شیعہ تو علاوہ اہل سنت نے بڑے میسج کیتے حیدری صاحب بڑی مہربانی تسی ساڑھے رسول دا دفاع کیتا میں کہا رسول تے ساڑھا تسی تے رشتہ دے کے حیدر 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 بسم اللہ بسم اللہ بسم اللہ آج دی مجلس پاک میں ختم نبوت دے موضوع پہ پڑھنی ہے میرے شیعہ سنی بھائیو ایک بندہ لا الہ الا اللہ پڑھدا ہے اللہ دی توحید ہے اقرار کردا ہے لیکن لات منات عزا تے لعنت نہیں پاندا انہیں لا الہ الا اللہ پڑھیا ہی نہیں ایک بندہ محمد رسول اللہ پڑھدا ہے لیکن مسلمہ قذاب اینڈ کمپنی جھوٹے نبوت دے دعوے داراں تے بار نہیں کردا انہیں محمد رسول اللہ پڑھیا ہی نہیں ایسے طرح رحیم یار کھا لے ایک بندہ علی ولی اللہ پڑھ دے لیکن علی ولی اللہ دے منکر تے لعنت نہیں پاندا انہیں علی ولی اللہ پڑھیا ہی نہیں
ایک بندہ حضرت ابراہیم نو شیعہ سنیو نبی ماندا پر خلیل الرحمان نہیں ماندا، وہ کافر ہے۔ موسیٰ علیہ السلام نو نبی ماندا، کلیم اللہ نہیں ماندا، تو کفر تے شک نہیں۔ عیسیٰ علیہ السلام نو نبی ماندا، روح اللہ نہیں ماندا، کافر ہے۔ ایسے طرح ایک بندہ پاک رسول نو نبی ماندا پر آخری نبی نہیں ماندا، وہ کافر ہے۔ کیونکہ قرآن پاک شیعہ سنی بھائیو لفظ خاتم النبیین آیا ہے۔ عشق مصطفیٰ دا دوسرا نام عقیدہ ختم نبوت ہے۔ تمام امت مسلمہ دی وحدت دا راز عقیدہ ختم نبوت وچ پنہا ہے۔ قرآن اچھ لفظ خاتم النبیین آیا ہے۔ مرزا غلام احمد قادیانی اپنی کتاب تریاق القلوب صفحہ 157 جی کہندہ میں خاتم الاولاد ہاں، یعنی میرے بعد میرے ماں پیو وال نہ کوئی منڈا ہویا نہ کڑی۔ مرزا کہ میں خاتم الاولاد آتے دا ترجمہ بعد جمیش کوئی شہ نہیں تے جی اللہ قرآن وچ حسنین دے نانے نو خاتم النبیین آخرے نواں نبی کے میں آ سکتا ہے جی تسی یاد رکھی مسلمان آج 19 ذوالحج دی تاریخی مجلس میں دسنا چاہنا سی شیعہ کلمے چلی ولی اللہ کیوں پڑھنے ہیں، اذان وچ چلی ولی اللہ کیوں پڑھنے ہیں، نماز دے تشہد وچ چلی ولی اللہ کیوں پڑھنے ہیں۔ مسلمان علی ولی اللہ دہشت گردی نہیں، زد نہیں، شرارت نہیں، ساری شیعہ دی عبادت اور میرا اہل سنن سنا براج دی مجلس ریزن داسنا سی شیعہ کلمے اذان یا تشہد وچ علی ولی اللہ میرا اہل سنت برا علی ولی اللہ تینوں تنگ کرن واسطے نہیں پڑھتے عبادتاں چلی ولی اللہ کیوں پڑھنے ہیں۔ علی ولی اللہ جملہ ختم نبوت دی مہر علی ولی اللہ جملہ داسدا ہے نبی ختم ہو گئے ولی شروع ہو گئے۔ مصطفیٰ تو بعد کسے نبی نے آنا نہیں، ہون جس نے بھی آنا ولی بن کے آنا تے علی علی کر کے آنا ہے۔ زمیندار بھی وہ سیاح ہے جڑا پہلی تو باہر باڑ لاندا ہے۔ باڑ سمجھ دیو لوہے دیاں تاراں دیا جھاڑی دیو باڑ کیوں لاندا ہے تاکہ جانور دی فصل نہ چار جان، ڈنگر فصل خراب نہ کر جان۔ اسی شیعہ لا الہ الا اللہ محمد رسول اللہ تو بعد علی ولی اللہ پڑھنے ہیں۔ قرآن و حدیث دے مطابق اساں کلمے دی باڑ لائی ہے تاکہ کوئی قادیانی ڈنگر نبوت نہ چار جائے۔ اے جنہیں نبوت دے جھوٹے دعوے دار نے سارے دوجے ٹبر چی ہوئے نے۔ شیعہ وچ کدی کسی نے نبوت دا دعویٰ نہیں کیتا۔ اے علی ولی اللہ دی کلمہ اذان یا تشہد وچ تلاوت کرن دی برکت تے دوسرا مسئلہ کہتیاں تے بیبیاں بھی مان کوئی نہیں۔ اب فیصلہ آباد دی بیوی دعویٰ کر چھڑیا میں نبینی ہاں، توجہ ہے میں نبینی ہاں۔ اب پولیس والے پھڑ کے حوالہ چھڑیا دی نبوت اوتھے چور لوگ اس رواج پڑھے بابا دے بڑا آج دی مجلس ختم نبوت دے موضوع تے چھوٹی کتاب نہیں میرے ہاتھ وچ ساحل کتب بعدہ کتاب الباری صحیح بخاری زینت الماری۔ چڑھ جاتا ہے بخار پر مفتیوں کو آتی نہیں بخاری۔ بخاری شریف ہے زبا 595 ورگے دا سجا پاسا ریاض دا چھاپا ہے۔ ریاض دکاندار نہیں جڑا سعودی عرب بس ہے۔ رحیم یار کھا لے کوٹ سمابے آلے صادقہ باد آلے گرد و نواز شیعہ سنی بھائی تشریف فرماؤ۔ سونے مکی تے مٹھے مدنی شاد فرمایا انما صلی وما صلی نبیہ من قبل کما صلی راجنن بنا بیتن فاسن واجملو الہ موعد لبنتن مناس یتوفا من ویوجات مناحتا حلا وزیت حاجل لبنت وانا لبنت وانا خاتم النبی جین۔ میں تراویاں پڑھان نہیں آیا ترجمہ بھی کروں گا۔ اے بخاری شریف ہے نبی پاک صاحب اللہ نے شیعہ سنیوں مثال دے کے اپنی امت نو عقیدہ ختم نبوت سمجھایا ہے۔ مثال وہ دے رہا ہے جڑا خود بے مثال ہے۔ بابا جی اس دی مثال بھی بے مثال ہے۔ نبی پاک صاحب اللہ فرمایا میری تے میرے تو پہلے نبیان دی مثال ایویں ہے جویں ایک شخص نے مکان بنایا کوٹھا بنایا تے سارا مکان مکمل ہو گیا مکان لیکن کنارے تے صرف ایک اٹ دی جگہ خالی سی تے لوگ مکان دے آلے دوالے گھوم کے ڈیندے آن کے کتنا سونا مکان ہے پر کنارے تے ایک اٹ کوئی نہیں۔ شیعہ سنیو پاک مصطفیٰ فرمایا فانا لبنا تو بڑا خاتم النبیین۔ مصطفیٰ فرمایا نبوت دے کوٹھے دی آخری اٹ میں محمد مصطفیٰ نبوت دے کوٹھے دی یا نبوت دے کوٹھے دی آخری اٹ توبہ نعوذ باللہ شیعہ سنیو جو پاک رسول تو بعد بھی کوئی مرزا نبی ہے تے نبوت دا کوٹھا تے مکمل ہو گیا آخری اٹ مصطفیٰ فرمایا میں ماں نبوت دا کوٹھا مکمل ہو گیا مرزے والی اٹ رکھیں گا کتے
समझदार बैठे हो। एक बंदा 8-9 करोड़ रुपया ला के अब बाहर सड़क के उत्ते मकान बनाता, कोठा डबल स्टोरी ट्रिपल स्टोरी, अगर उस कोठे का दरवाज़ा ही कोई ना होवे तो वो कोई मकान का फायदा है? जेडे चुप बैठे हो घर के बूहे है नहीं, बेशक है नहीं है, तवज्जो है। मैं क्या या रसूल अल्लाह नबूवत का कोठा मुकम्मल हो गया, तुसा क्या नबूवत दे कोठे दी आखिरी खश्त मुबारक मैं मुहम्मद मुस्तफा वा। मैं क्या या रसूल अल्लाह दस नबूवत का कोठा मुकम्मल हो गया, इस नबूवत के कोठे का दरवाजा केड़ा है? सोने मक्की ते मिठे मदीने इरशाद फरमाया मेरा कलमा पढ़ने वाले परेशान ना हो, अना मदीना तुल इल्म व अलीउन बाबुहा। फरमाया मैं इल्म का शहर हूं, अली उसका दरवाजा। फमन अराद इल्म फलियात बिल बाब। नबी पाक फरमाया जो इल्म चाहता है दरवाजे से आए, कंधा ना टप्पे। कंधा टप्पण वाला तो चोर हुंदा है। अब भाई जा मैं जुम्मे के खुतबियां चाहे सुनत भाई बड़ा जिक्र करते हैं, करना चाहिए, तस्करा बड़ा करते हैं जुम्मे के खुतबियां करना चाहिए, पर गल है दी सुन मेरा है सुन फिर मसलक हो रहा। तू जुम्मे के खुतबियां दे जितना भी नबिया का जिक्र कर ले, तू नबूवत के कोठे में दाखिल ही नहीं हो सकता जब तक बाबे हैदर सजदा ना करे, क्योंकि इस नबूवत के कोठे का दरवाजा मेरा पीर अली। आज की मजलिस में सिर्फ खत्म नबूवत के मौजू पर पढ़, तवज्जो है ना। उन्नियां पारा है सूरह शोरा आयत नंबर 214 14 वाले बैठे हो याद रखे है। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम व अनज़र अशीरतकल अक़रबीन। शिया सुनी भाई मिलके मीठी मीठी जुबान से कहो सुभान अल्लाह। मैं दावत ज़ुल शीरत मुतल्लिक़ आयत पढ़ी। अल्लाह फरमाया सोने महबूबा करीबियां नूं बुला, उन्होंने अज़ाबे इलाही तो डरा। रियासत वाले नबी पाक साहिब लाक ने अपने खानदान के 40 मर्द सदे, 50 बीबियां सन, सवा सिर जाओ दा आटा सी, एक लेले दी रान सी। हुक्म देने वाला रसूल आई, रिज़्क तकसीम करने वाला मेरा मुर्शद अली आई। रिज़्क मौला अली तकसीम करन मुक सकदा है? सारे रज रज पे खादा। नबी पाक खड़े होए अपने खानदान के अफराद को आख्या मैं आखिरी नबी हाँ, मैं तुहाडे वास्ते पैगामे तौहीद पैगामे इस्लाम दुनिया और आखिरत की भलाई लैके आया। अय्युकुम युआज़िरुनी, तुहाडे चो केड़ा है जिहड़ा इस्लाम की तबलीग तरवीज तशरीह विच मेरी मदद करेगा? 10 साल दे मौला अली खड़े होए, फरमाया ना नासिरुका या रसूल अल्लाह, या रसूल अल्लाह मैं तुहाडा मददगार हाँ। किन्ने साल दे सन मौला अली पाक? 10 साल दे। ओ दीन दी तबलीग वास्ते उम्र शर्त नहीं, अजे 10 साल दे मौला अली। बरादरान इस्लाम की किताब तारीख तबरी पहली जिल्द सवा 534 बरूदा छाप। शिया सुन्नी भाइयों सरकारे दो आलम ने दावत ज़ुल शीरत फरमाया इन्ना हाज़ा अखी व वसी व खलीफती फस्मऊ लहू व अतीऊ। नबी पाक फरमाया ए अली ही मेरा भाई है, ए अली ही मेरा वसी है, ए अली ही मेरा खलीफा है, मेरी उम्मत ते वाजिब है हैदर करार दी इताअत। मेरी उम्मत ते वाजिब है अली दी गल सुन। अल्लाह अकबर। यार 4:30 बजे मैं छड़ देंगे इंशाअल्लाह, आप परेशान नहीं हो। बिस्मिल्लाह अली वली अल्लाह अल्लाह। मेरी उम्मत ते वाजिब है, बहुत सारे जीवकार मदा खान तशरीफ फरमा ने इंशाअल्लाह अपने वक्त पढ़न दे गल्लां 2-4 जरूरी मेरे को सुन लो। मेरी उम्मत ते वाजिब है अली दी इताअत करना ते अली दी गल सुनना। ए नाल मिलदी जुलदी हदीस बरादरान इस्लाम दी सिहा सित्ता दी किताब है सुनन नसाई जिल्द नंबर 5 सवा 113। शियो सुनियो सरकारे दो आलम ने मौला अली की तरफ देख के फरमाया या अली अंता खलीफती यानी फी कुल्ले मोमिन बादी। अली तू मेरे बाद मेरा खलीफा है, मेरे बाद किसे ऐरे गैरे बाद नहीं, मेरे बाद। ये बड़ी बड़ी गल कर लगा, याद रखी कबर दियां कंधा तक तेरे काम आएगी। शिया बैठा है सुन्नत बिरा बैठा है। बरादरान इस्लाम दियां 6 किताबां ने जिन्हां ते इन्हां दे मज़हब दा दारो मदार है। बुखारी, मुस्लिम, तिरमिज़ी, सुनन इब्न माजा, सुनन नसाई, सुनन अबू दाऊद।
اینو آندے نے صحاح ستہ شیعہ سنیوں قرآن و حدیث میرے سامنے اہل سنت دی جڑی بنیادی سیاستہ 6 کتاباں نے انہاں 6 کتاباں مصطفیٰ نے جس نو اپنے بعد اپنا خلیفہ آکھیا صرف مولا علی نو آکھیا ہے انہاں 6 کتاباں کوئی ایک روایت بکھائے کہ مولا علی تے علاوہ نبی نے کسے ہور نو آکھیا ہوئے تو میرے بعد میرا خلیفہ ہے کوئی ایک روایت بکھائے میں مذہب شیعہ چھڑ دینا او بلا فصل ہوئے جنہوں اللہ دا قرآن آکھے رسول دا فرمان آکھے غلام رسول نہ آکھے رسول آکھے یا شیعہ سنیو اے حدیث پاک بھی ختم نبوت دلالت کر دی ہے کہ نبی پاک فرمایا علی تو میرے بعد میرا خلیفہ ہے یہ نہیں آکھا میرے بعد کوئی نبی ہوئے گا فرمایا نہیں حضور فرمایا خلیفہ ہوئے گا تو علی تو ہی ہوئے گا میرے بعد خلیفہ 12واں پارہ سورہ ہود آیت نمبر 17 بسم اللہ الرحمن الرحیم افمن کان علی بینۃ من ربہ ویتلوہ شاہد منہ ومن قبلہ کتاب موسیٰ اماما ورحمہ اللہ فرمایا کون ہے جو رسول کی رسالت کا انکار کرے یہ رسول تو اپنے رب کی طرف سے بینہ قرآن لے کر آیا ہے وَيَتْلُوهُ شَاهِدٌ مِّنْهُ وَيَتْلُوهُ شَاهِدٌ مِّنْهُ اللہ فرمایا رسول کی رسالت کا کوئی انکار نہیں کر سکتا کیوں اس رسول کے پیچھے رسالت کا گواہ آ رہا ہے پیچھے پیچھے بلا فصل شاہد منہ جو رسول میں سے ہے میرے آتوے کے تفسیر مظہری قاضی ثناء اللہ پانی پتی العثمانی الحنفی المظہری المجددی نقشبندی سودا میرے کو نقد ہوں میں حیدری ہوں یہ دوسری جلد تفسیر مظہری دیتے سبا نمبر 103 نے قاضی ثناء اللہ عثمانی حنفی لکھتا ہے جو رب کی طرف سے بینہ لے کر آیا وہ مصطفیٰ ہے توجہ رکھنا اور تفسیر خازن دی تیسری جلد سبا 334 جب جو رب کی طرف سے بینہ لے کر آیا وہ مصطفیٰ ہے اور جو رسول کے پیچھے پیچھے رسالت کا گواہ ہے حیدر قرار ہے امام خازن بھی لکھ دینے لے اتصال ہی بالنبی لے اتصال ہی بالنبی علی رسول کی رسالت کا گواہ ہے کیوں علی رسول سے ملا ہوا ہے علی رسول سے متصل ہے بلا فصل ہے تو ہمیں بینرہ تے بورڈاں تے دیواراں تے کسے غیر معصوم بلا فصل پہ لکھنا بلا فصل ہوئے جنہوں رب دا قرآن کہندہ میرے نبی دا فرمان کہندہ سورہ آل عمران آیت نمبر 7100 7100 پتہ کنوں آندے 101 ساڑھے پاسے 7100 آندے 101 خالق ارشاد فرمایا وَكَيْفَ تَكْفُرُونَ وَأَنْتُمْ تُتْلَى عَلَيْكُمْ آيَاتُ اللَّهِ وَفِيكُمْ رَسُولُهُ اللہ فرمایا دنیا گمراہ نہیں ہو سکتی کیوں دنیا میں میرا رسول موجود ہے تفسیر مدری قاضی ثناء اللہ عثمانی کہندہ پاک رسول تے فوت ہو گئے پھر عوام دے مرتد ہوں تو بچن دا انتظام کیڑا سی کہندہ امت محمدیہ ساری مرتد ہو جانی سی لیکن رسول تو بعد رسول جائے امت محمدیہ چو مدعو سن اولہم علیون قاضی ثناء اللہ عثمانی حنفی تفسیر مدری جی کہندہ رسول تو بعد پہلا علی قاضی ثناء اللہ عثمانی حنفی کہندہ پہلا علی ملنگ ٹھیک کہندہ علی دا پہلا نمبر ترمذی شریف ہے جلد نمبر 298 نبی پاک نے اپنے صحابہ اکرام دی طرف دیکھ کے 3 مرتبہ مخاطب ہو کے فرمایا ما تريدون من علی جنن علی من وانا من غوبا ہوا ولی کل مومن بعد شیعہ سنیو آقا علیہ السلام فرمایا اپنے صحابہ دی طرف دیکھ کے تم کیا چاہتے ہو علی سے علی مجھ سے ہے میں علی سے ہوں علی میرے بعد ہر مومن کا ولی ہے وہ مومن مومن نہیں جو ولایت علی کی گواہی نہ دے علی ولی ایک اسے مفتی دا فتوہ نہیں پیا چھڑ دا شہنشاہ انبیاء دا فرمان پیا سنا نبی فرمایا علی میرے بعد ہر مومن کا ولی ہے علی میرے بعد ہر مومن کا آقا ہے علی میرے بعد ہر مومن کا سرپرست ہے ایک مناظرے منو ایک مولوی نہیں مولوہ کہنے لگا میں کوئی 3 مناظرے کر چکے ہوں تک تے امام زمانہ دی تے سیدہ مومنہ دی دعاواں دا نتیجہ میں شکست دی شین دا دندہ بھی نہیں بکھایا مار کر ایک مفتی کہنے لگا جڑا نبی آکھیا نا واہ والیو کل مومن بعدی علی میرے بعد ہر مومن کا ولی ہے ایدہ ترجمہ نبی آکھیا علی میرے بعد ہر مومن کا دوست ہے یار بیلی
تو میں کہا نبی پاک دی زندگی چ مولا علی مومنہ دے دشمن سن توجہ ہے نا دوستی اگے اس ذاکر صاحب بندہ ضدی سی بسم اللہ وہ کہنے لگا نہیں ولی دا ترجمہ ہر جگہ دوست ہوندا ہے ولی دا ترجمہ ہر جگہ یار ہوندا ہے تو میں کہا مفتی صاحب جی ولی دا ترجمہ ہر جگہ یار ہے تے اس حدیث دا ترجمہ کی کریں گا جڑا سرکار دو عالم دا فرمان ہے لا نکاح الا بولیین نبی فرمایا نکاح نہیں ہوندا جدوں تک کہ اودے ولی کو اجازت نہ لئی جائے تے جے ولی دا ترجمہ ہر جگہ یار ہے تے ترجمہ کی کریں گا نکاح نہیں ہوندا جدوں تک میں کہ ولی دا ترجمہ یار کر جے جانج واپس نہ ٹر گئی میں مبلغ نہ ہویا یہ تو سی الریاض نظرہ فی مناقب الاشرح جلد 3 میرے ہاتھ وچ موجود ہے شیعہ سنی بھائیو سرکار دو عالم فرمایا لما اسرب السماء جنم المعراج رات آسمان تے لجایا گیا فاوحی الی بثلاثین اللہ نے میری طرف 3 چیزاں دی وحی کیتی انہو سید المسلمین و امام المتقین و قائد القرآن المحجلین نبی پاک فرمایا میرا حجرات اللہ فرمایا سنیا محبوبہ زمین تے جا کے بازو چاہ کے بکھا دے دنیا نو دس دے علی سید المسلمین بھی ہے علی امام المتقین بھی ہے علی قائد القرآن المحجلین بھی ہے میرے کو آیتاں حدیثہ سن دے جاؤ تے آخری منٹ میں نتیجہ دینا ہے ہر منٹ ایک آیت حدیث سنا میں ادھر ادھر گلاں نال کدی ٹائم ضائع نہیں کیتا توجہ ہے نا 16واں پارہ سورہ طٰہٰ موسیٰ کلیم اللہ نے کوہ طور تے چڑھ کے آکھیا وجلی وزیرا من اہلی ہارون یا اللہ میرے خاندان وچوں میرے بھائی ہارون میرا خلیفہ بنا دے بخاری شریف میرے ہاتھ وچ سوائدہ 749 ورگے دا کھبا پاس ہے شیعہ سنی بھائیو 9 ہجری نبی پاک صاحب اللہ کے جنگ تبوک دی طرف بڑے واسطہ خلفاء علیہ نبی پاک نے اپنی زندگی چی مولا علی علیہ السلام نو مدینہ شریف چ اپنا خلیفہ بنا دیتا اپنی زندگی وچ جویں دعوت ذل شیرہ چ مصطفیٰ نے مولا علی نو خلیفہ آکھیا بلا فصل ایویں مولا علی نو اپنی زندگی چ 9 ہجری جنگ تبوک جان لگیا مولا علی نو مدینہ چ اپنا خلیفہ بنا شیعہ سنیو جدو تاجدار ختم نبوت مدینہ شریف تو باہر نکل لگے تے ولیاں دے ولی مولا علی پاک رسول دی خدمت چاہ کے ہاتھ جوڑ کے فرمایا اتخلفنی فی الصبیان والنساء یا رسول اللہ آپ جنگ دی طرف چلے ہو تے منو مدینے وچ چھوراں وچ بالاں وچ عورتاں وچ چھڈ چلے ہو بخاری شریف میرے ہاتھ وچ 749 سعودی عرب دا چھاپا ہے شیعہ سنی بھائیو سرکار دو عالم فرمایا اما ترضا ان تکون منی بے منزلت ہارون من موسیٰ الا انہ لا نبی بعدی نبی پاک فرمایا یا علی کیا تو اس بات خوش نہیں تیری میری نسبت وہی ہے جڑی ہارون موسیٰ دی طرف آئی جی میں ہارون موسیٰ نبی دا ویر علی تو میرا ویر ہارون موسیٰ نبی دا وزیر علی تو میرا وزیر ہارون موسیٰ نبی دا خلیفہ بلا فصل علی تو میرا خلیفہ بلا فصل جی میں ہارون دی اولاد موسیٰ نبی دی اولاد کہلائی علی تیری اولاد محمد دی اولاد اللہ انہو لا نبی بعدی شیعہ سنیو سرکار دو عالم فرمایا علی تیرے چا ہارون والیاں ساریاں صفتاں پائیاں دیاں لیکن ایک گل ہے علی تو نبی نہیں کیونکہ میرے بعد کسی نبی نے نہیں ہونا نہ ذلی نہ بروزی نہ تشریعی نہ غیر تشریعی 17 نومبر دے مناظرے چ مینوں میرے زائی کہن لگا ساڈا غلام احمد قادیانی ذلی نبی ہے میں ذاکر صاحب میں انہوں پوچھا ذلی نبی کی ہوندا ہے کہندا اودے تے پاک رسول دا سایہ سی میں کہا اودے تے پاک رسول دا سایہ نہیں سی میرے تے باہر دیاں شاماں دا سایہ سی کیونکہ حدیث ہے میرے نبی دا تے سایہ ہی کوئی نہیں تے سایہ والا نبی کتھوں آ گیا شیعہ سنیو جے عیسیٰ علیہ السلام نے قرب قیامت آسمان تو نازل ہونا عیسیٰ علیہ السلام نے میرے امام زمانہ دے قدماں چ سر رکھ کے دنیا نو دس دینا عیسائیت محمدیت وچ بدل گئی ہے الریاض نظرہ فی مناقب الاشرح آقا علیہ السلام فرمایا فمان اراد ان ينظر الى آدم فی علمہ وإلى نوح فی فہمہ وإلى ابراہیم فی خلتہ وإلى موسیٰ فی بشرہ وإلى عیسیٰ ابن مریم فی ذات فلینظر الى وجہ ابن ابی طالب ضلع رحم یار کھالے اور شہنشاہ انبیاء فرمایا میری امت وچوں جیڑا بندہ حضرت آدم نبی دا علم ویکھنا چاہے نوح نبی دا فہم ویکھنا چاہے ابراہیم نبی دی خلت ویکھنی چاہے موسیٰ نبی دی حیبت ویکھنی چاہے عیسیٰ نبی دا زہد و تقوی ویکھنا چاہے سارے نبیاں دی زیارت نہ کر سکے حیدر کرار دے چہرے دی زیارت کر لے ایویں یہ جویں نبیاں دی زیارت کی صحیح مسلم سیاستہ دی کتاب صحیح مسلم غلط مسلم دی مکہ دی روایت نہیں سنائی بالکل صحیح بخاری تو بعد دوسرا نمبر مسلم صفحہ 816
شیعو سنیو سرکار دو عالم فرمایا لا یزالو حاضر دینو عزیز من لسنی عشرہ خلیفاتان نبی پاک فرمایا میرا دین اسلام اس ویلے تک ختم نہیں ہوئے گا جب تک میرے دین اسلام وچ مجھ محمد 12 خلیفے نہ ہو جائیں. شیعہ سنی بھائیو یہ 12 خلیفے والی حدیث پاک بھی ختم نبوت دلالت کر دی کہ آقا علیہ السلام تو بعد نبوت جاری نہیں خلافت امامت ولایت جاری. اور بابو کھڑا ممبر تے خالق دا قرآن میرے سامنے جھوٹا بندہ ایتھے بھی لانتی ہے تے سرگو دے بھی جھوٹا بندہ ایتھے بھی لانتی اگلے جہان وچ بھی لانتی. مکمل حدیث سنا دینا مودت القربہ کتاب جنابی المودت میز تے پئی فرائد السنتین. شیعو سنیو قرآن تے دونوں ہاتھیں سرکار دو عالم فرمایا کلہم من بنی ہاشم جیڑے میرے 12 خلیفے ہونے نے سارے سید ہونے نے یعنی ایک بھی وچ ڈنگی جماعت والا نہیں ہونا. سرکار دو عالم فرمایا جیڑے میرے خلیفے ہونے سارے سید ہونے نے نہ انہاں چوں کوئی کھلا لاؤن والا ہوئے دا نہ کوئی کھڈی والا. اور ساڈے 12ویں ہونا نا اور شیعہ دا آخری بھی ہونا انہیں آسمان تو ہونا لوکاں دا پہلا بھی ہوندا تے کھڈی چوں صلوات پڑھے بابا. بڑا نایاب حوالہ ہے اس مقام تے تواڈی حیاتیو. میرے ہاتھ میں کتاب ہے مرقات شرح مشکات شریف. مرقات شرح مشکات شریف نواز شریف نہیں. مرقات شرح مشکات جلد نمبر دی 11 تے صفحہ دا 260 ہے. بابا جی بڑا نایاب حوالہ ذاکر صاحب پیش کرن لگا. مرقات شرح مشکات جلد 11 صفحہ 260 چ مولا علی قاری اہل سنت دے عالم نے بڑی پیاری وضاحت کیتی ہے کہ جڑا نبی فرمایا میرے 12 خلیفے ہونے نے وہ کہندا حقے سچے سچے پکے 12 خلیفہ کیڑے نے. مولا علی قاری کہندا فاولہم علی جان کہندا جڑے نبی دے حقے سچے خلیفہ نے پہلا حضرت علی. یہ تو مولوی طرح کے نس جاندے نے تے عام بندہ کی شاید توجہ ہے. فاولہم علی پہلا علی فالحسن والحسین کہندا رسول دا دوسرا خلیفہ امام حسن تیسرا امام حسین فزان العابدین فمحمد بن الباقر فجعفر بن صادق فموسی الکاظم فالکن رضا فمحمد التقی فالکن نقی فحسن العسکری فمحمد المہدی رضوان اللہ رحمت اللہ. مولا علی قاری کہندا جڑے نبی دے 12 حق دے سچے سچے خلیفے نے پہلا علی تے آخری امام زمان. یہ گل اہل سنت دے 8ویں صدی دے عالم عبد الرحمن جامی نے شواہد نبوت وچ کیتی ہے. یہی گل زبدۃ الاولیاء خواجہ محمد پارسا نے فضل الخطاب وچ کیتی ہے. یہی گل فرید السمتین میں 7ویں صدی دے اہل سنت دے عالم ابراہیم حموینی نے کیتی ہے. جڑے نبی دے 12 خلیفہ نے پہلا علی آخری امام زمانہ پہلا علی آخری امام زمانہ. رحیم یار کھاڑے ہو اے 12 دی لسٹ وچ کسے جگہ غلام محمد قادیانی دا نام کوئی. میں بڑی جلدی نال تانوں 10 کو آیتاں سنائیاں تے میں کوئی 14 کو حدیثاں تانوں سنائیاں 14 پاکاں دے صدقے. اے نہیں آیتاں حدیثاں سنان دا شیعہ سنی بھائیو میرا مقصد کی ہے قرآن پاک حدیث رسول اور اہل سنت والجماعت دیاں معتبر کتاباں چوں گل ثابت ہو گئی. ولایت دا کتب کون ہے مولا علی. نبوت دے کوٹھے دا دروازہ کون ہے مولا مصطفیٰ دا ویر کون ہے مولا مصطفیٰ دا وزیر کون ہے مولا خلیفہ بلا فصل کون ہے مولا اول کون ہے مولا متصل کون ہے مولا مولا کون ہے مولا ولی کون ہے مولا اول کون ہے مولا. 12 خلیفیاں چو پہلا کیڑا ہے مولا جڑا کعبے چ نازل ہویا وہ کون ہے مولا جڑا ہارون دی مثل ہے وہ کون ہے مولا جدے چ نبیاں دیاں صفتاں پائیاں جاندیاں نے وہ کون ہے مولا جدے چ آدم نبی دا علم نوح دا فہم ابراہیم دی خلت موسیٰ دی حیبت عیسیٰ دا زہد تقویٰ پایا جاندا ہے وہ کون ہے مولا جڑا کعبے چ نازل ہویا وہ کون ہے مولا امت جدی اطاعت واجب ہے وہ کون ہے مولا امت جدی گل سننا واجب ہے وہ کون ہے مولا. اوے اللہ دیا بندیا میرا مرشد علی جڑا قرآن و حدیث کے مطابق مصطفیٰ کے بعد خلیفہ بھی ہے سید المسلمین بھی ہے امام المتقین بھی ہے جدو کعبے چ نازل ہو کے مولا علی نبی نہیں بنے ولی بنے نے چراغ و مغلانی دا پتر غلام محمد قادیانی کتھا نبی بن گیا. یہ پتہ چلیا نہیں آتا حدیثاں کیوں ہماری توجہ ہے. میں 5 منٹ ممبر اپنے زیوکار مدا خانہ دے رہے ہیں 5 منٹ چھوڑ رہے ہیں. مالک تواڈی حیاتی کرے ہر علی ولی اللہ پڑھن والے دی حیاتی ہو ہر عزادار دی حیاتی ہو. یہ جڑیاں میں 10 آیتاں تے 14 حدیثاں سنائیاں جدو اتنی شان دا مالک مولا علی رسول تو بعد نبی نہیں بنیا خلیفہ ہی بنیا ولی بنیا تے غلام احمد قادیانی کیویں نبی بن سکدا ہے.
जिन्हें जुबा पाया सी उहदियां दो जेबां सन, एक च गुड़ सी दूजे च वट्टा। मिर्जे नूं भुख लगी, उन्हें वट्टे नूं झक मार लिया। जिन्हों गुड़ ते वट्टे की पहचान नहीं, नबी किवें बन सकदा? ते गुलाम अहमद कादियानी रहीम यार खान वाले काना है। मैं तस्वीर वेखी है जाकिर साहब, ये गुलाम अहमद कादियानी काना है। अल्लाह कुरान च फरमाया काना मिनल काफिरीन। मैं इत्थे कश्मीर मजलिस पे पढ़ा तो उत्थे मैं आख्या गुलाम अहमद कादियानी काना है। एक मलंग खड़ो के मैनूं पुछदा हैदरी साहब किदा? तवज्जो है, तवज्जो है। अल्लाह ते वड्डी दाले दिहाड़े ओ लेला अपनी राज कबूल नहीं करदा जिहड़ा सिंह टुटा होवे, लोला लंगड़ा होवे, काना ते लगदा ही नहीं है। काना लेला अल्लाह दी राज कबूल नहीं। असी शिया काना नबी ते काना इमाम किवें मान लईए? जिला रहीम यार खालिया सादका बाद आलिया दुनिया जो मर्जी कर ले, असी शिया ने ना काना नबी मनना ना अफले दा मुरीद। अली हा अली हा अली हा। तवज्जो है। अब बिस्मिल्लाह ये जिन्हों समझ ना आए किसी बड़े को पूछे मैं की पढ़िया। शहादत सालसा का जवाज दर तशाहुद नमाज। मेरे बुजुर्ग अल्लामा ताजुद्दीन हैदरी दी एक किताब है जिहदे च तशाहुद विच अली वलीउल्लाह दी तिलावत करन ते 8 मासूम दे फरमान हैं, 65 मुजतहिदीन दे फतवे। दूसरी किताब है मेरे बुजुर्गों की लाजवाब मकाला जिहड़ा कराची हाई कोर्ट मातम ते मुनाजरा होया सी मलवाने नाल। ते तीसरी किताब है मजालस ताजुल मुनाजरीन। ये 3 किताबां मेरे कोल ने गड्डी दे विच। जड़ा कोई लैना चाहे, पिछले साल कुछ बंदे रह गए सन जिन्हें तशाहुद दी आखे किताबां से लैनियां ते मुक गई सन। वो कोई लैना चाहे तो गड्डी दे कोल आके वो किताब खरीद सकदा। 3 किताबां ने ते जिस घर जान दियां मुनकरां दा रगड़ा निकल जाएगा। ते ये बड़ियां मुदल्लल किताबां। तवज्जो है ना? तफसील दा वक्त नहीं। सरकार दो आलम ने 23 साल तबलीग दी उजरत मंगी, मेरी अहले बैत नाल मुबद्दत करया। इवें गल है। शियो सुनियो अगर पाक रसूल तो बाद कोई नवा नबी आना होंदा तो पाक रसूल अजरे रिसालत ना मंगते कि मेरी अहले बैत नाल प्यार कर। ते रोना इसे गल दा नबी ने ते 23 साल तबलीग दी उजरत मंगी सी, मेरी अहले बैत नाल प्यार करया। लोकां आले मुहम्मद नाल कीता की? गुफ्तगू समेटने तफसील वास्ते किताबां लैके मुतालिया कर। रहीम यार खाले साढ़े गुजराने का एक बंदा सी, वो शिया नहीं सी, होर मसलक का बंदा सी। हज तो गया, हज तो वापस आके मेरे वास्ते उसने आबे जामजाम खजूर चिट्टी टोपी तस्बीह लैके आया। घर मैं मिलया, मैं कहता हैदरी साहब मैं हुणे ही अली वलीउल्लाह पढ़ाओ। मैं तुहाडे कोलों अली वलीउल्लाह पढ़ना, कलमे च भी पढ़ाओ, अजान च भी पढ़ाओ, तशाहुद में भी पढ़ाओ। मैं उसने आख्या यार तेरा तो मसलक ही दूजा है। किसी जाकर दा बंद सुनिए जिहड़ा दिल ते असर कर गया, शिया होना चाहना, पंजा दा नौकर बनना चाहना। बाबा जी कहने लगा नहीं। जाकिर साहब मैं उन्होंने आख्या किसी शायर का शेर सुनिए, किसी मुबल्लिग की तकरीर सुनी, खुद तहकीक की शिया होना चाहना, अली वलीउल्लाह पढ़ना चाहना। कहता नहीं तहकीक भी नहीं की। मैं क्या क्यों अली वलीउल्लाह पढ़ना चाहना, तेरा तो मसला ही दूसरा है। चीखा मार के मैनू रोके कहता हैदरी साहब मैं हज ते गया सा, काबे दा तवाफ करके मैं जन्नतुल बकी पहुंचा, मैं ज़हरा दी कब्र वेख के शिया हो गया। वक्त दा इमाम तुहाड़ियां कोका मंजूर कर। मैं 1 या 2 मिनट इबादत करनी है ताकि आंदा कबर मैं एहतरामन कह रहा उत्थे ते वट्टा पे है। कहंदा हैदरी साहब तुहानू की दसां, मैनू किसी जाकर मौलवी शिया नहीं कीता, मैनू ज़हरा दी कबर ने शिया कीता। मैं जन्नतुल बकी वेख के मैनू पता लग गया तुहाडा शिया दा मजहब सच्चा है। दूसरे मुसलमान बाद च मारदे ने, नबी दे कोल दफन है, जिहड़ी पहले टुरी है बाबे तो दूर दफन है। ज़हरा दा बाबे तो दूर दफन होना इस गल दी दलील है मुहम्मद दी थी मजलूमा है। कहंदा मैनू अली वलीउल्लाह पढ़ाओ हैदरी साहब तुहाडा मजहब सच्चा है। कहंदा मैनू मसीते लै जाओ, कुरान सिर ते रखाओ, मैं तुहानू दसना रसूल दी थी मदीने विच अज भी कैदी है। शुरतियां दा पैर है, ना कोई सजदा करन देंदा ना सलाम करन। कहंदा उत्थे वाबियां दे बड़े बड़े महल हैं जिथे 2-2 लाख दा फनूस पिया चलदा, लाख दे बल्ब ने। बिलते पैगंबर दी कब्र ते रात दे टाइम ना कोई फनूस है, ना बल्ब है, ना कोई दीवा चढ़दा।
کہندا دن دے ٹائم رسول دی تھی دی قبر تے نہ کوئی سایہ ہے نہ ردا ہے وقت دا امام تہاڈا میرا ماتم قبول کرے بانی مجلس دی پھوڑی بچھائی منظور ہو تین جماعتی ثانی مخدومہ فرمایا یا علی میری پہلی وصیت ہے جنہ میرے بابے دا جنازہ نہیں پڑھیا میرے جنازے تے نہ آن یا علی میری دوسری وصیت ہے میرا جنازہ رات کو اٹھایا جائے یا علی میری تیسری وصیت ہے میری شہزادیاں دا خیال رکھیں یا علی میری چوتھی وصیت ہے قیامت تک کون والی میری اولاد سیدہ نو میرا سلام دیں یا علی میری پنجویں وصیت ہے میرے بعد شادی کرنا اللہ ایک پتر عطا کرے گا او دا نا عباس رکھنا عباس نو میری طرف کرتا دے کے آکھنا زہرہ نے ایک زخمی ہاتھ نال سیتا ہے اے وسیطہ کر کے مخدومہ فرمایا فضا ایک یا 1.5 منٹ باقی فضا میں اس کمرے چ داخل ہو رہی ہیں جب تک تسبیح دی آواز آندی رہے سمجھنا میں دنیا تے موجود ہاں تسبیح دی آواز ہونا بند ہو جائے سمجھنا میں بابے کو چلی گئی ازادارو ماتمی علی ولی پڑھن والے زنجیر جانو سید زادی دا نکاح غیر سید نال حرام سمجھن والے پنجاں دے محیط بہت تھوڑی دیر نہیں گزری روزہ رسول نو ہلاوا آیا چراغ جلدا بجھ گیا اندروں آواز آئی حسن حسین گھر جاؤ ماں دنیا تو ٹر گئی امام حسن حسین دوڑ دے آئے نے امام دے پیج کھل کے گال چاہے نے نہ لائے نہیں سبڑیاں یا ماں وہ تفصیل بیان نہیں کردہ نہ تفصیلی شہادت پھر کدی سنا من امام حسن حسین کی میں مولا علی جناب فیضا نے ملکہ دو جہان و غسل دیتا ہے تفصیل چھوڑ دینا یاد رکھو شیعو سنیو اے پاک ہستیاں غسل وضو دی محتاج نہیں میرے بزرگ علامہ تاج بن حیدری فرما دے سن وکیل سیدہ بیٹا حضر بطول اس بی بی کو کہیں دینے جنہوں نماز پڑھن واسطے وضو دی ضرورت نہ ہو اتنی پاک شہزاد یہ پاک ہستیاں غسل وضو دی محتاج نہیں پھر مولا علی جناب فیضا نے کیوں غسل دیتا تعلیم امت واسطے کفن بنایا اللہ کمرے چ لٹایا امام حسن حسین دروازے تے آئے نے آخری جملے کریم کربلا دروازے تے کھڑے ہو کے آکے اماں قریب نہیں آواں گا جب تک بلائیں گے نہیں جب مریم فوت ہون تو بعد عیسیٰ نو بلا سکدیاں نے تساں فخر مریم میں حسین فخر عیسیٰ ازاداروں میں کتابت گناہگار رکھن نال پڑھیا مولا علی فرماندے نے اشہد اللہ میں اللہ نو حاضر ناظر کر کے کہنا جڑا میرے حسین نے آکھیا اماں قریب نہیں آواں گا جب تک بلائیں گی نہیں اس ویلے کفن دے بند تروٹے نے دو ہاتھ ظاہر ہوئے نے آواز آئی میرا کربلا دا غریب حسین میرا باج دے گھوڑے تو لہن والا حسین میں چھوڑ رہا ممبر وقت دا امام توڑا میرا پرسہ قبول کریں یاد رکھو سید و مومنو اے جڑا آخری جملہ ہے پڑھ رہے ہیں اے اگلے سال واسطے نہیں بھائی فیاض جام ساری زندگی رون واسطے جملہ کافی کفن دے بند کھل چکے سن امام حسین سینے نہ لائے ملکہ دو جہانے پھر امام حسن مجتبہ قریب آئے میں سادات کو معافی مانگ کے جملہ کہیں امام حسن مجتبہ قریب آ کے غور نلمہ دا چہرہ وے کے فرمایا اماں آج پتہ لگ گیا ماں ہو کے پترہ کو پردہ کیوں کر دی سائے اللہ لعنت اللہ علی القوم الصالحین والسیال بالذین ظلموا